بسم اللہ الرحمن الرحیم۔ ان میں حمد باری تعالیٰ واسطے دعوت دیاں گا شہر اسلام محترم جناب حافظ عبدالعظیم ربانی صاحب وہ تشریف لیان حمد باری تعالیٰ پیش روایت کرندہ ہے جابر سوغارا، روایت کرندہ ہے جابر سوغارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم، روایت کرندہ ہے جابر سوغارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا، چنو چودویں سیتے کوئی ستارہ، چنو چودویں سیتے کوئی ستارہ، میں تو وانو ویکھا دوبارہ میں تو وانو ویکھا دوبارہ، قسم خدا دی چن مدم سے آوے محمد دا چہرہ سونا نظری آوے، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، رب محمد بنا کے قلم توڑ دیتا۔ پھر میں کیوں نہ کہہ جاواں محمد دیا کیا تعریفاں سناواں، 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 او دی کالی کملی تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں، محمد دیا کیا تعریفاں سناواں، مٹھی چے محمد نے کنکر بلائے، مٹھی چے محمد نے کنکر بلائے، محمد نے اللہ کو سجدے کرائے، محمد نے اللہ کو سجدے کرائے، محمد نے اللہ کو سجدے کرائے، او دے معجزے کیڑے کیڑے سناواں، محمد دیا کیا تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، او دی کالی کملی تو قربان جاواں۔ پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرنا چاہنا، جیدے سینے دے اندر آقا دا پیارے سرکار دی محبت بڑی محبت دے نال، پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال، ادب دے نال سماعت فرماندے جانا کہ سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو مہمان، سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو مہمان، اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو مہمان، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو مہمان، اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو مہمان، سارے نام نبی دے سونے، سارے نام نبی دے پیارے، ایک دوجے تو ود کے سارے، سارے نام نبی دے پیارے، ایک دوجے تو ود کے سارے، سارے نام نبی دے سونے، ایک دوجے تو ود من مونے، سارے حشر نو
اس والے ہونے سارے حشر نو اس والے ہونے پھر حوضے کوثر او دے ہتھوں جام جی دے وچ تو میما سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو میما اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو میما نوری خاکی کرن غلامی نوری خاکی کرن غلامی آن ملائک دین سلامی نوری خاکی کرن غلامی آن ملائک دین سلامی پیار کرن ان خاص و عامی پیار کرن ان خاص و عامی او دا سب تو وقت مقام جی دے وچ تو میما سونے نبی جی دا سونا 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 نام جی دے وچ تو میما اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو میما صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو میما اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو میما اور بڑا قیمتی جملہ پیش کر رہا محبت دے نال سماعت فرماندے جانا لکھاں نبی نے جگ وچ آئے لکھاں نبی نے جگ وچ آئے سب نے آلہ رتبے پائے لکھاں نبی نے جگ وچ آئے سب نے آلہ رتبے پائے ساڈے نبی رب کول بلائے ساڈے نبی رب کول بلائے سونا بنیا وی آئی پی مہمان جی دے وچ تو میما سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو میما اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو میما سونے نبی جی دا سونا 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 نام جی دے وچ تو میما اسی پڑھ دے درود و سلام جی دے وچ تو میما صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سونے نبی جی دا سونا نام جی دے وچ تو میما